السلام علیکم جی میں تہاڈا اپنا کامی کمال تے اجبال نے میرے نال تہاڈے اگے وسرا سوال تے نہ میں مننیاں نہ اپنیاں تے نہ مننیاں میں تیریاں کیونکہ میں ہن تیریاں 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 وے میں تیریاں تیریاں وے میں تیریاں ہاں تیریاں تیریاں وے میں تیریاں تیریاں وے میں Thank you.